سمجھدے سن اللہ نے بیٹی نو رحمت بنا چھڑیا ہے. اللہ اکبر اللہ وہ پیچھے کر دے سن اللہ نے بیٹی نو اگے کر دیا. آج بھی موجود ہے معاشرے دے اندر ایسے لوگ. پہلی گلتے بھی شادی ہو جائے نا میاں بیوی شادی ہو گئی اللہ تعالیٰ خیر کر دیتی ادھروں اس عورت دا پاؤں بھاری ہو گیا ادھروں وہ عورت امید نہ ہو گئی تے ادھروں گھر وچ رٹا شروع ہو گیا. ساس کہندی ہے میں تے بیٹا ہی لینا ہے نندا کہندیاں نے بیٹا ہی چاہیدا ہے خامد کہندا ہے پتر ہی چاہیدا ہے بیٹا ہی چاہیدا ہے رٹ لا دتی بیٹے بیٹے دی. وہ بیچاری ماں پریشان ہو جاندی او ماں بیچاری ڈبل مائنڈڈ ہو جاندی او ماں بیچاری ڈپریشن دا شکار ہو جاندی. یہ بھی بیٹا آ بھی کہندی بیٹا او بھی بیٹا تے جے بیٹی ہوگی تے کی بنے گا قیامت قائم ہو جائے گی. وہ پھر بیچاری ٹول آندی ہے کی کراں پھر جناب شیطان دا جال تے شیطان دا بارو دیتے چلدا ہے فلانا بابا فلانا جناب تبیدہ والا فلاں جناب ون والا فلاں جناب ٹالی والا فلاں جگہ تے پھر وہ بیچاری مجبور ہو کے نہ چاہتے ہویا چکر لگا دیے کدی ادھر دے کدی ادھر دے کدی اس بابے کول کدی اس بابے دے کول حتیٰ کہ وہ ایک بیٹے دی خواہش دے پیچھے اپنی عزت دا کھلواڑ کروان دیئے اپنی عزت دی بربادی کروان دیئے صرف اس واسطے کہ معاشرے کے اندر رٹ لا دیتی گئی ہے کہ بیٹا ہونا چاہیے بیٹی سانو پسند ہی کوئی. آج بھی معاشرے وچ جہالت موجود ہے 14 صدیاں گزر گئیاں پر جہالت آج تک رہی. اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا درا. حالانکہ انج نہیں کہنا چاہیے اللہ بیٹا دے میں تے تاں تیری مرضی بیٹی دے میں تاں تیری مرضی. یا اللہ تیریاں مرضیاں تو جو مرضی عطا کر دے میں تیرے تے راضیاں. اللہ بیٹا دے میں تاں راضیاں اللہ بیٹی دے میں تاں راضیاں. اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار ایک اور مقام اللہ دے قرآن دا خالق کائنات فرما دینے فرمایا فَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هَوْنٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. فرمایا کائنات دے لوگوں جاہلیت دے اندر جدو کسے نو خوش خبری دیتی جاندی کس گل دی تیرے گھر اندر بیٹی پیدا ہو گئی ہے اللہ تعالیٰ نے تینو ایک بیٹی دا باپ بنا دیتا ہے تے کی ہوندا ظل وجہہ مسودّا. اس بندے دے چہرے تے 12 بج جاندے وہ بندہ پریشان ہو جاندا وہ بندہ اپنی بےزتی محسوس کردا اس گل اندر کہ میرے گھر اندر بیٹی پیدا ہو گئی ہے. اور پھر لوگاں کولوں لکدا پھردا چھپدا پھردا لوگ کتے مینوں ویکھ کے نہ کہہ دین کہ بیٹی دا باپ جاندا پیا ہے. پھر وہ بیٹھ کے سوچدا میں کی کراں ایمسکہ علی ہون اگر مینوں زندہ رکھاں گا تے میں ذلیل ہو کے زندہ رہاں گا اگر مینوں زندہ رکھاں گا لوگ مینوں ذلیل سمجھن گے تے برا سمجھن گے. ام یدسہ فی التراب یا میں جی کراں کہ میں زمین اندر دفن کر دیوا زمین اندر زندہ درگور کر دیوا. حضرات تیزی وقار پھر دا دل سخت ہو جاندا اور دل دی سختی لے کر کے اپنی ننی جی پری نوں لے کر کے نکل جاندا جنگلاں دے اندر ٹویا کھڑدا گڑا کھڑدا اپنی بیٹی نوں وچ سٹ دیندا. بیٹی روندی رہندی تے کرلاندی رہندی اور کہندی رہندی بابا اسلام میرے تے نہ کر
کر بابا زیادتیاں میرے تے نہ کر بابا میں تیرے کو پیسے نہیں منگ دی بابا میں تیرے کو کھانا پینا نہیں منگ دی بابا میں زندگی دی بھیک منگنیاں بابا میں ساما دی بھیک منگنیاں لیکن دل دے سخت ہو جاندے انہاں لوگاں دے وہ لوگ روندیاں تے کلاندیاں بیٹیاں نو زندہ دفن کر کے واپس آ جایا کر دے اللہ دا قرآن کی کہہ رہی ہے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ ایسیاں بیٹیاں نو اپنی عدالت اندر بلائے گا اور اللہ فرمائے گا ہاں گل کرانا کہن گیا اللہ پوچھ میرے باپ کو جن میں نو زمین اندر زندہ درگور کر دیتا جن میں نو زمین اندر زندہ دفن کر دیتا اللہ خو اکبر اللہ میں قربان جاوا میرے آقا فرماتے نہیں اللہ خات حرم علیکم حقوق الامہات اللہ تعالیٰ نے تواڈیاں ماما دیاں نافرمانیاں تواڈے تے حرام کر دتیاں نے وَوَعَتَ الْبَنَاتِ توجہ وَوَعَتَ الْبَنَاتِ وَوَعَتَ الْبَنَاتِ اور اللہ تعالیٰ نے تواڈیاں بیٹیاں نو زندہ درگور کرنا بھی تواڈے تے حرام قرار دیتا ہے حضرات تیزی وقار 14 صدیاں گزر گئیاں زمانہ جاہلیت مک گیا کالج پڑھے لوگ آ گئے یونیورسٹیاں کھل گئیاں کتاباں تے کتاباں آ گئیاں نوی تو نوی لینگویج لوگ بولن لگتا ہے لیکن آج بھی زندہ درگور کرنے والا طریقہ ایک ہے وہ تو پرانا طریقہ اور نواں طریقہ وہ تو جناب پرانا امداد ہے اور نواں امداد ہے بیٹی تے ظلم دا اور وہ تو بیٹی پیدا ہون تو بعد دفن کیتی جاندی سی اور جدو 4 مہینے بعد پتا چل جاندہ الٹرا ساؤنڈ کے ذریعے کہ میرے گھر اندر بچی پیدا ہون والی ہے فوراً ٹی این سی کروا کے اس بچی دا قتل کر دیتا جاندہ ہے اور جنہیں جمن تو فوراً بعد زمین اندر دفن کرنا جرم ہے یہ میں پتا لگن تو بعد ٹی این سی کروانا بھی جرم ہے صدیاں بیت گئیاں لیکن جہالتاں آج تک موجود نے ساڑھے 4 منتھ تو بعد پتہ لگتا ہے بچی ہے فوراً ڈی این سی کرو وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ اگر قیامت والے دن مکے دے وہ کافر پکڑے جان گے وہ جہالت والے لوگ پکڑے جان گے جنہ بچیاں زندہ درگور کیتیاں کہ ڈی این سی کروان والے بھی رب دی عدالت اندر پکڑے جان گے اللہ اکبر آج بھی یہ ظلم موجود ہے بچیاں آج بھی صرف طریقہ بدلے وہ تو درگور سی ہون ڈی این سی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ترا محبت نال پیار نال اللہ کو اکبر اللہ کو کر دے جانا درا فرمایا فائزہ بشیرہ احدکم زندہ درگور کر دیتا جاندہ چھوٹیاں چھوٹیاں بچیاں نو بچیاں روندیاں تے کرلان دیاں نو قبراں وچ پوریا جاندہ سی اے بچیاں روندیاں تے کرلان دیاں نو اے بیٹیاں روندیاں تے کرلان دیاں نو قبراں وچ پوریا جاندہ سی اور نابدے کستے مظلوم علی اور نابدے کستے مظلوم علی سونا رحمت دا پیغام آیا کل نبیاں دا سلطان آیا اللہ کو اکبر لوگی پوج دے پیسان حجرانو لوگی پوج دے پیسان حجرانو کئی حجرانو کئی شجرانو اور در در دیاں پجاریانو ایک در تے سونا جھکانا آیا کل نبیاں دا سلطان آیا
اللہ اکبر اللہ فرمایا وائزا بشیرا توجہ رکھنا وائزا بشیرا جدو انہاں نو خوش خبری دتی جاندی کندی بیٹی دی اللہ نے نہیں آکھیا جدو انہاں نو بری خبر دتی جاندی بیٹی دی نہیں آکھیا بلکہ آکھیا وائزا بشیرا جدو انہاں نو خوش خبری دتی جاندی بیٹی دی او تو من تے پوے نہ من او تو نفرت کر تے پوے محبت کر اللہ فرماتے نے بیٹی دی پیدائش خوش خبری ہے بیٹی دی پیدائش بری خبر نہیں بیٹی دی پیدائش اچھی خبر ہے اللہ اکبر اللہ ایک اللہ دے بڑی بیان کر دینے حضرت یعقوب دا نام ہے حضرت امام مالک رحمت اللہ کی تعالیٰ لے دور دے فرماتے نے اللہ نے میں نو 7 بیٹیاں عطا فرمائیاں اللہ نے میں نو 7 دھیاں عطا فرمائیاں تے میرے گھر وچ جدوں بھی بیٹی پیدا ہوندی ہر بیٹی دی ولادت حضرت امام احمد ابن حنبل میرے گھر آندے تے مینوں آ کے مبارک دیا کر دے او تینوں مبارک ہوے تیرے گھر وچ رحمت آ گئی ہے تینوں مبارک ہوے تے نال فرمایا کر دے گھبرانا نہیں پریشان نہیں ہونا الانبیاء اباء البنات نبی بھی بیٹیاں دے باپ سن اللہ نے نبیوں نو بھی بیٹیاں عطا کیتیاں سن میرے نبی دیاں 4 بیٹیاں سن سیدہ زینب میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ میرے پیغمبر دی بیٹی سیدہ ام کلثوم میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ میرے نبی دی بیٹی اللہ اکبر اللہ میں قربان جاواں اور حضرت امام ابن قیم رحمت اللہ کے تعالی فرماتے ہیں جاہلیت دے اندر جدو بیٹا پیدا ہوندا تے مبارک دتی جاندی تے جدو بیٹی فوت ہوندی تے مبارک دتی جاندی تینوں مبارک ہوے تیری دھی مگروں لتھ گئی ہے تینوں مبارک ہوے تیری بیٹی مر گئی ہے تینوں مبارک ہوے تیری جان چھٹ گئی ہے حضرت امام ابن قیم فرماتے نے او بیٹی دی وفات تے مبارک دیندے سن سانو بیٹی دی ولادت تے مبارک دینی چاہیے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات زی وقار دکھ نہ کریا کر غم نہ کریا کر ایتھے گھر وچ تی جم پئی ساس صاحبہ نے پٹکا بنیا صفے ماتم بچ گئی او ہو میں تے اس دن نو پئی ترسنیاں جدوں میں اپنی تی اپنا منڈا اے منحوس عورت نال ویاہ چھڈیا اے تے بڑی نیش عورت تے بیٹیاں جمی جاندی گے بیٹیاں دی پیدائش ہوئی جاندی گے اے نسل ہی گندی گے اے نسل وچ ہے ہی تیاں بڑیاں زیادہ نے میں بڑی تنگ آ گئیاں میں اپنے پتر نو کہنا اینو طلاق دے دے اینو فارغ کر دے اے نیش عورت ہے ماں جی تھوڑی جی میری بھی سن لو نا میں بھی تواڈے نال ہاں اے واقعی بڑی منحوس ہے اے واقعی بڑی نیش ہے اے تیاں جمی جاندی گے لیکن ماں جی میں ایک قدم اگے ہاں اگر بیٹی جم کے اے اج منحوس بنیے تے تہاڈی ماں تانوں جم کے خرے کدوں دی منحوس بن گئی جے بیٹی نو جنم دینا نحوست تے ماں جی جنہ تانوں جمیا او دے بارے کی خیال ہے وہ بھی تے پھر منحوس ہے نا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درام تیسرا مقام اللہ دے قرآن دا سنیے خالق کائنات فرما دینے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا اللہ اکبر فرمایا المال مال والبنون بیٹے زینت الحیات
دنیا اے دنیا دی زینت ہے، اے دنیا دی خوبصورتی ہے۔ حضرات عزیز وقار اللہ نے بیٹیاں نو دنیا دی زینت آکھیا ہے، بیٹیاں نو نہیں آکھیا۔ بنون لفظ بولیا ہے، المالو مال دنیا دی زینت ہے، والبنون بیٹے دنیا دی زینت ہے۔ تے اللہ بیٹیاں کدھر چلیاں گئیاں؟ فرمایا والباقیات الصالحات، والباقیات الصالحات۔ حضرت امام عبید بن عمیر فرماتے ہیں جڑا اللہ نے آکھیا ہے نا والباقیات الصالحات دا معنی کیا ہے؟ فرمایا المال مال بھی دنیا دی زینت ہے، والبنون بیٹے بھی دنیا دی زینت نے، والباقیات الصالحات بیٹیاں اپنے ماں باپ لئی آخرت دا فائدہ بن جاندیاں نے۔ بیٹیاں دا فائدہ آخرت دے اندر ہندائی، بیٹیاں قیامت والے دن رب کولو بچان والیاں ماں باپ نو۔ حدیث پاک تے غور کرنا میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے سنو کائنات والیو، من کان لہو ثلاث بنات، فرمایا جدے گھر وچ 3 بیٹیاں کھومن، جنوں اللہ تعالیٰ 3 بیٹیاں عطا فرما دے وے، فصبر علیہن، پہلے نمبر انہاں دی ولادت تے صبر کردا ہے، وابلا نہیں کردا، انہاں نوں منحوس نہیں سمجھدا، وآتا اما ہننا، پھر انہاں نو کھانا بھی کھلاندا ہے، اللہ وسقا ہننا، پھر انہاں نو پانی بھی پلاندا ہے، وکسا ہننا، انہاں نو کپڑے بھی لے کر کے دیندا ہے، کھلاندا بھی ہے پلاندا بھی ہے، صبر بھی کردا ہے، تے پھر جناب انہاں واسطے نانو نفقے دا کھانے دانے دا بھی انتظام کردا ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے اپنی استطاعت دے مطابق جنی کو رب نے طاقت دیتی گئے اویں دا کھانا کھوار گئے، جنہیں دی رب نے کاروبار دیتا ہے او دے مطابق انہاں نو کپڑے بھی دیتی جا رہی گئے، انہاں دا خیال بھی کردہ پی گئے۔ میرے آقا فرماتے نے قیامت والے دن ہر عذاب تو اللہ تعالیٰ دیاں بیٹیاں نو پردہ بنا چھڑے گا، یعنی یہ دیاں بیٹیاں دے واسطے ہر عذاب لئی ٹال بن جان گیاں، ہر عذاب تو بچاؤ دا ذریعہ بن جان گیاں۔ میری اور تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے میں گھر وچ موجود ہاں، میرے دروازے تے دستخط ہوئی، میں باہر گئی کی ویکھیا، باہر جناب ایک عورت کھڑی ہے، او دے کول 2 بیٹیاں نے تے کی کہہ رہی ہے عائشہ مینوں کچھ کھان نو دے دے، میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے، میں بھی کچھ نہیں کھادا، میریاں بچیاں نے بھی کچھ نہیں کھادا۔ وہ 4 جناب بلڈگاں کھڑیاں کرن والے تاجرا، ایک بلڈگ گھٹ بنا لیا کر پر کسے غریب دی بیٹی دا بھلا کر دیا کر، اپنی شادی تے کلیشن کوپ دے وچ پا کے 400 گولیاں چلان والیا، گولیاں نہ چلایا کر، کسے بیٹی غریب دی جناب ڈولی اٹھا دیا کر۔ اللہ اکبر، اللہ سال وچ 5 6 7 پلاٹ بنان والیا، ایک پلاٹ گھٹ بنا لیا کر، کسے غریب دے بیٹی دا بھلا کر دیا کر، گھر وچ گلا بنا لے، گھر وچ جگہ بنا لے، اس گلے وچ پیسے جمع کریا کر، یہ پیسے میں غریباں واسطے جمع کردا پیا، یہ پیسے میں یتیم بچیاں واسطے جمع کردا پیا، یہ پیسے میں یتیماں واسطے جمع کردا پیا، یہ پیسے میں بیٹیاں نو جناب لوکاں دیاں بیٹیاں دا بھلا کرن واسطے جیٹھے کردا پیا، نیکیاں کمایا کر نیکیاں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، اما فرماتیاں نے وہ جناب میرے گھر اندر ایک کھجور ہے، میں کھجور دے دیتی گئے،
انہیں کھجور نو پکڑیا پہلے کھجور نو تلی تے رکھیا ہے کھجور نو ویکھیا پھر حسرت اپنیاں بیٹیاں بن ویکھیا ائی تے منہ تے ویکھیا تے بھوک نچدی نظر آئی او دے منہ تے ویکھیا تے بھوک نچدی نظر آئی تے ماں نو اپنی بھوک ہی بھول گئی کائنات دے لوگو ایک گل وچ شک کوئی نہیں جو ماں دا جگرا ہے او کسے اور دا نہیں ہو سکدا جو ماں دا درد ہے وہ کسی اور دے کو نہیں ہو سکتا